اللہ اکبر آسمان تو آواز آؤں دیئے آقا فرماؤندے نے ان اللہ امرانی میرے رب نے منو حکم دے دیتا ہے کہ فاطمہ دا نکاح علی المرتضی نہ کر دیو یہ دا مطلب ہے فاطمہ دا نکاح بھی اللہ دی وحی تے ہویا ہے نبی نے اپنی مرضی نہ نہیں کیتا بڑے بڑے صحابہ نے خواہشی کے نبی دی بیٹی فاطمہ دا رشتہ مل جائے تو ایک دن نا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی لونڈی آندی ہے علی حضرت آقا دی بیٹی جیڑی ہے وہ جوان فاطمہ تو تسی جا کے انہاں کو رشتہ ہی منگو لونڈی کہیں دیئے لونڈی نے حضرت علی نو بھیجیا نبی علیہ السلام وال تے حضرت علی آئے نے تے آندے نے نبی علیہ السلام بیٹھے نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تے میں آن کے ملنا وا جدو میں آن کے ملنا وا تے لیکن نبی دے چہرے دا جلال جمال انہیں میری جرت نہیں پئی گل کرن دی جرتی نہیں پئی اللہ اکبر آندھے نے میں اوہی بین کے نا اوہی اٹھ کے پھر آ گیا دجھے دن پھر او لونڈی کہیں دیئے تسی جا کے گل کیوں نہیں کر دے جا کے گل تے کرو نا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کہیں دیئے اللہ اکبر کبیرہ حضرت علی پھر جاندے نے پھر جرت نہیں پہندی خاموش ہو گئے بہ گئے جدو پھر گئے پھر جرت نہ پئی تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کہیں دینے میرا دل کرے لیکن جرت نہ پے کہ میں آمینہ دے لال دے نال حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دے رشتے دی گل کران جگاں دے پیر آپ ہی فرمان دینے علی فاطمہ دا رشتہ لینا ہے علی فاطمہ دا رشتہ لینا ہے 2-3 دن تو آ رہے ہیں لیکن تو گل نہیں کرتا حضرت علی آندے نے محبوب جی شرم بڑی ہوندی سی میں اس واسطے گل نہیں سا کردا میری جرت نہیں سی پہندی فرمایا علی خوش ہو جا اللہ نے منو آسمان تو آرڈر دے دیتا ہے فاطمہ دا نکاح علی نہ کر دیو اللہ اکبر کبیرہ جدو اینی گل کہی ہے آنا ذرا غور کر توجہ فرمانا اینی گل کہی ہے لیکن شیعہ دیا کتاباں کی لکھے ہے میرے کو حوالے موجود نے کشف الغمہ فی معرفت الائمہ دے اندر علامہ عیسیٰ عربلی لکھ دے وہ دی جلد نمبر 1 کے صفحہ نمبر 359 ہے اللہ اکبر کبیرہ بہار الانوار جیڑی ہے وہ دیاں 110 جلدانے بہار الانوار دیاں ملا باکر مجلسی وہ دے اندر لکھ دے حضرت علی دے واسطے رشتہ حضرت ابو بکر تے عمر منگن واسطے آئے تیریاں کتابات لکھی ہے تیریاں میں اپنی یہ گل نہیں کردا آقا فرماندے نے علی کوئی حق مہر بنن واسطے چیز ہے ہی سونیا کوئی نہیں فرمایا میں تینوں ایک زرہ دیتی سی اللہ دے رسول و زرہ تے ٹوٹی ہے نہ ہویا ورگی ہے وہ کوئی 300-400 درہم دی وک جائے گی آقا فرماندے نے جا بازار دے اندر جا کے ویچیا حضرت علی زرہ بیچن واسطے بازار چے جاندے نے تے اگوں حضرت عثمان مل پیندے نے حضرت عثمان شیعہ دیاں کتاباں چے لکھیا ہے کہ حضرت عثمان نے 480 درہم دی زرہ خریدی ہے لیکن حدیث چاہندہ ہے حضرت علی 400 دی زرہ دیتی تیریاں کتاباں چے لکھیا 480 حضرت علی جڑے نے زرہ دے کے 400 درہم لے کے چل پے تے حضرت عثمان آندے نے علی میری گل تے سن جانا یہ زرہ میری ہے جی تھوڑی ہے اے درہم تیرے نے جی میرے نے فرمایا ہن اس طرح کرنا زرہ بھی لے جا تے درہم بھی لے جا زرہ پا کے جہاد تو کریں گا سواب حضرت عثمان نو ہوئے گا میرے آقا بیٹھے نے
حضرت علی نے جا کے زراوی رکھ دیتی تے 400 درہم بھی نبی پاک نو دے دیتے. میں ممبر تے کھڑا پا وضو کھڑا، آمینہ دے لال نے درہم بھی ویکھے تے زراوی ویکھی. فرمایا علی زراوی لے ہیں تے 400 درہم بھی لے ہیں. جی اللہ دے رسول لے آواں. فرمایا ایک کون ملے آئی؟ سونیا عثمان مل گیا سی. تے جگاں دے پیر دیاں اکھاں چوں آنسو آگے نے. آقا فرما دے نے اللہ میں عثمان تے راضیاں، تو ہی میرے عثمان تے راضی ہو جا. ہن حضرت علی دے نکاح دا خرچہ کنے دیتا ہے؟ بولو. حضرت علی جدو آئے نے نا برال ویکھیا وچ ابو بکر و عمر کوئی نہیں، وچ حضرت عثمان کوئی نہیں. عثمان حضرت فاطمہ دی طرفوں نکاح دے گواہ بنے، ابو بکر و عمر حضرت علی دی طرفوں نکاح دے گواہ بنے. اگر اینا دے ایمان تے شک کرے گا میرے علی دا نکاح باطل ہو جائے گا. میرے پیغمبر علیہ السلام نکل دینے اے ویکھ لے میرے پیغمبر نے تیاری کی تیئے. آپ نکلے غزوہ تبوک واسطے تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ مدینے چ چھڑ جاندے نے. حضرت علی آندے نے سونیا منو بیبیاں دے بچیاں دے اندر چھڑ چلے ہو. اللہ اکبر. تے منو توہاں جہاد دے اندر حصہ لین تو محروم کر دیتا ہے. تے جگاں دے پیر فرماندے نے اے میرے پیارے علی فرمایا تیری میری مثال ایویں میں جویں موسیٰ واسطے ہارون سی. ہارون بھی حضرت موسیٰ دے چچا زاد پائی نے، تو بھی میرا چچا زاد پائی ہے. ہارون نو چھڈ کے اپنا خلیفہ بنا کے حضرت موسیٰ کوہ طور تے گئے تے میں تینوں اپنا ثانی سمجھ کے مدینے چ چھڈ کے غزوہ تبوک تے جا رہا ہوں. لیکن ایک گل سن لے جویں موسیٰ واسطے ہارون سی، ہارون تے نبی سن پر تو نبی نہیں. لا نبی آبادی علی میرے تو بعد قیامت آ سکتی ہے لیکن نبی نہیں آ سکتا. اللہ اکبر کبیرہ. آئیے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام میں قربان جاواں. حضرت علی راوی نے آندے نے ان علی ابن ابی طالب قال کنت مع النبی صلی اللہ علیہ وسلم بمکہ فخرجنا. فرمایا لوگو میں حضرت علی فرماندے نے فی بعض نواہیہا فمستقبلہ جبل ولا شجر الا ہوا یقول السلام علیکہ یا رسول اللہ. حضرت علی فرماندے نے میں جگاں دے پیر دے نال ایسرا مکے دے باہر نکلنا وا. میں تے اللہ دے رسول جا رہے ہیں، کوئی پتھر ایسا نہیں، کوئی درخت ایسا نہیں جدے وچوں آواز نہیں آ رہی السلام علیکہ یا رسول اللہ. آن آگے اور حدیث سن لے. ان علی جن حضرت علی رضی اللہ تعالیٰ فرما دینے قال لقد آہیدہ الی النبی الامی فرمایا انہو لا یحبکا الا مومن ولا یبغضکا الا منافق. حضرت علی آندے نے اس نبی امی نے فرمایا سی منو مخاطب کر کے علی جیڑا تینو دوست رکھے گا او مومن ہے، جیڑا تیرنا دشمنی رکھے گا او منافق ہے. ہون مومن تے منافق دی پہچان کی ہے؟ بولو. جیڑا مومن ہوندا ہے او دے دل چلی دی بولیا جی نا، تے جیڑا منافق ہوندا ہے او دے دل چلی دی بغض ہوندا ہے، او دے دل چ علی دا بغض ہویا کردا ہے. اور آپ نے فرمایا سی علی تیری وجہ تو 2 گروہ جہنم تا بالن پڑن گے، ایک رافضی تے ایک خارجی، ناسبی تے خارجی. رافضی کون نے؟ جنہ علی نے حد تو زیادہ محبت کی تھی، حضرت علی نے چوکے مشکل کشائی بنا چھڑیا. اللہ اکبر.
بنایا کہ نہیں؟ بولو علی مشکل کشا، یا علی عبادت، علی مولا۔ مولا دا معنی کی آندے نے؟ مولا دا معنی آندے نے مشکل کشا۔ اجے دنیا دی کسے لغت چ مولا دا معنی مشکل کشا ہے۔ حضرت زید بن ارقم آندے نے عن النبی صلی اللہ علیہ وسلم ما کنت مولاہ فعلی مولاہ، اور دنیا دے لوگو میں نبی فرما رہا ہاں جدے نا میری دوستی ہے او دے نا علی دی دوستی ہے۔ مولا دا مانا دوست ہے، مولا دا مانا مشکل کشا۔ بولو بولو۔ ان ام سلمت رضی اللہ تعالیٰ عنہ قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم من سب علی فقد سبنی، رواہ احمد۔ فرمایا جنہیں علی نو گالی دیتی انہیں منو محمد نو گالی دیتی۔ من آزا علی فقد آزانی، جنہیں علی نو دکھ دیتا ہے انہیں منو محمد نو دکھ دیتا ہے۔ من ابغض علی فقد ابغضنی، جنہیں علی نہ بغض رکھیا انہیں میں محمد نہ بغض رکھیا ہے۔ فرمایا لوگو من احب علی فقد احبنی ومن احبنی فقد احب اللہ۔ جنہیں علی نہ محبت کیتی ہے انہیں میں محمد نہ محبت کیتی ہے، جنہیں میرے نہ محبت کیتی ہے انہیں اللہ نہ محبت کیتی ہے۔ اجے بھی سمجھ نہیں جے آئی تے میں تینوں ایک اور حدیث سنا دے وہاں کتے رہ نہ جایا جے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت اماں جی ام سلمہ فرما دیاں نے غزوہ خیبر دا موقع ہے تے 8 قلعے فتح ہو گئے نے خیبر دے، 9واں قلعہ فتح نہیں ہو رہا تے میرے پیغمبر بڑے پریشان نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرما دے نے میرے صحابیو تسی سو جاؤ، صبح ہوئے گی تے ویکھاں گے تے کل چنڈا اونوں دیاں گا جدے تے اللہ تے او دا رسول جدے نہ پیار کردہ ہے تے او اللہ تے او دے رسول نہ پیار کردہ ہے۔ گل سن لو لَأُوتِيَنَّ الرَّائِيَةَ غَدًا رَجُلًا يُحِبُّهُ اللَّهُ وَرَسُولَهُ۔ فرمایا لوگو میں چنڈا ورسولہو او قال يحب اللہ ورسولہو یفتح اللہ علیہ فائزا نحن بعلی۔ حضرت آقا فرما دینے اے لفاظ تے غور کرو، اللہ تے او دا رسول او دینا پیار کردہ تے او اللہ تے رسول تے نال پیار کردہ۔ حضرت عمر کہیں دینے پوری زندگی منو کدی دل چخاش نہیں آئی ادھر میں بھی بن ٹھن کے کدی نبی پاک دے اگوں دی ننگنا، کدی ادھر جا رہے ہیں کدی ادھر جا رہے ہیں کہ اج چنڈا منو مل جائے۔ مختلف صحابہ دیاں خواہشات نے صبح ہندی آقا فرما دے نے این علی بن ابی طالب، علی حضرت علی بن ابی طالب کتھے نے؟ اللہ دے رسول موجود نے لیکن انہاں دیاں آنکھاں خراب نے۔ آقا فرماندے نے لے کے آؤ، میرے نبی نے لاہوریو علی دی آنکھ چاپنا لب پا دیتا ہے۔ آندے نے جدو نبی نے اپنی لب میری آنکھاں پائی پوری زندگی گزر گئی ہے، پھر آنکھاں کدی خراب ہی نہیں ہوئیاں۔ میرے پیغمبر نے اللہ اکبر کبیرہ جگان دے پیر رب دے حبیب علیہ السلام میں قربان جاواں نبی علیہ السلام نے حضرت علی دیاں اکھاں چ لب پائی تے اپنی تلوار دیتی ہے تے حضرت علی نو ٹور دیتا ہے تے مرحبے بڑا جنگجو آدمی ہے، بڑا دلیر آدمی ہے، بڑیاں جنگائیں نے لڑیاں نے نکل دے نے اللہ اللہ میرا علی نکلتا ہے، شیر خدا نکلتا ہے، فاتح خیبر فاتح خندق نکلتا ہے، میرے نبی دا چچا زاد پائی نکلتا ہے، دماد مصطفیٰ نکلتا ہے۔ میں قربان جاواں ویکھ لو بیٹی دے سر دا تاج ہے، میرے پیغمبر نے تلوار دیتی ہے، حضرت علی نو ٹوریا تے نبی آپ سجدے چ ڈگ پیندے نے۔ ویکھ لے اے جنگ جو کی آندا ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کی کہندہ مرحب آندہ قد علی مت خیبرو
انی مرحبا. یہ حضرت علی نو کہہ رہا ہے قد علمت خیبرو انی مرحب شاکی صلاحی باطل مجرب اذ الحروب اقبلت تلہب. فرمایا تو جانتا نہیں منو سارا قلعہ خیبر جانتا ہے کہ میں مرحبا میرے سامنے کو اونٹی جرت نہیں کرتا. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو جدو انہیں گل کہی ہے تے حضرت علی دا جواب حضرت علی کی آندے نے فقال علی آندے نے ان اللذی سمتنی امی حیدرہو کلی سے غابات کاربت المنظر وفیہم بساہ کیل السندرہ. حضرت علی آندے نے میری ماں نے میرا نام کی رکھیا ہے شیر رکھیا ہے شیر. میری ماں نے میرا نام حیدر رکھیا ہے تے سندرہ دا معنی کیتا ہے محسرین نے. حضرت علی آندے نے دھیان نہ سن میں او حیدرہ جرا اٹ دا جواب پتھر نہ دینا میں نہیں. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ تے وار کی علی نے روکی ہے. حضرت علی نے تلوار ماری یہ دے جسم دے دو ٹکرے کر دیتے. صحابہ نے نعرہ مار دیتا ہے. حضرت علی دے ہاتھ تے نواں قلعہ فتح ہو گیا ہے. جیڑا قلعہ کئی دنہ توڑیا سی او فتح ہویا تے میرے علی دے ہاتھ تے ہویا ہے. آئیے میں آگے چلا. جگان دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے میں آؤ ذرا غور کرنا. حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے پہلے ایک حدیث اور سن لو میں کیوں نہ کہہ دیا. جگان دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابی حضرت انس بن مالک کہندے نے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا قال ارحم امتی بے امتی ابو بکر. فرمایا لوگو اگے آقا فرماندے نے وَأَشَدُّهُمْ فِي دِينِ اللَّهِ عُمَرُ وَأَصْدَقُهُمْ فرمایا حیاءً عثمان وَأَقْزَاهُمْ علی بن ابی طالب. فرمایا لوگو وَأَقْرَأَهُمْ لِكِتَابِ اللَّهِ عُبَيُّ بن کعب وَعَالَمُهُمْ بِحَلَالِ وَالْحَرَامِ معاذ بن جبل. فرمایا وَأَقْرَزُهُمْ زید بن حاسِ ثابت الا وَإِنَّ لِكُلِّ أُمَّتِ أَمِينًا وَأَمِينُ هَذِهِ الْأُمَّةِ ابو عبیدہ بن جراح. فرمایا دنیا دے لوگو سب تو رحیم میرا ابو بکر ہے رحم دل میرا ابو بکر ہے. اللہ دے دین نو نافذ کرن والا میرا ابو بکر ہے. اللہ اکبر کبیرہ. تے اگے فرمایا لوگو سب تو زیادہ حیاء والا میرا عثمان ہے تے سب تو زیادہ بہتر فیصلے کرن والا میرا علی ہے. سبحان اللہ. اجے بھی سمجھ نہیں آئی تے حضرت محمد بن حنفیہ انہوں نے حنفیہ کیوں کیا جاندہ ہے پتہ جی مسیلمہ کذاب نہ جدو جنگ ہوئی سی نا تے مسیلمہ کذاب دا جڑا قبیلہ سی نا انہوں بنو حنیفہ کہیں دے سی تے جنگ یمامہ ہی تو انہاں قیدیاں دے اندر مرد دے عورتاں آئیاں مردانو غلام بنا لیا تے عورتانو لونڈیاں بنا لیا. انہاں لونڈیاں دے وچوں حضرت علی نے ایک لونڈی خریدی جدے وچوں بیٹا پیدا ہویا جدا نام محمد رکھے ہے تے انہوں محمد بن حنفیہ کیا جاندہ ہے صحابین رضی اللہ تعالیٰ عنہ. تے محمد بن حنفیہ اپنے باپ نو پوچھتے ہیں ابا جی منو ایک گل دسیا جے. قال قلت لأبی ای الناس خیر بعد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. فرمایا ابا جی اس زمین دے اتے نبی تو بعد سب تو بہتر کون ہے. فرمایا قال ابو بکرن
سب تو بہتر ابو بکر ہے۔ قلتو ثم من، سو ابا جی پھر اس تو بعد کون بہتر ہے؟ فرمایا قال ثم عمر، ابو بکر تو بعد پترا سب تو بہتر عمر ہے۔ وخشیتو ان یقول عثمان، آندے نے میں ڈر گیا میں پوچھدا سب تو بہتر کون ہے، تے آپ نے فرمانا سی عثمان ہے، لیکن میں چپ کر گیا، میں کہنا قلتو ثم انت، ابا جی عمر تو بعد پھر تسی بہتر ہو۔ حضرت ابو بکر کی آندے نے سن میرے سدھی ابو بکر علی دا کیتا، ابو بکر و عمر دے بارے دے اندر۔ حضرت علی آندے نے نہیں پتر، قال ما انا الا رجل من المسلمین، فرمایا پترا نہیں میں تے عام ایک مسلمان ہاں، میں کیا عام ایک مسلمان ہاں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں تے عام ایک مسلمان ہاں۔ حضرت علی نے اپنے آپ نو مخاطب کر کے آئیے میرے پیغمبر حج تو واپس آ رہے نے، آپ نے رستے دے اندر غدیر خم میں اوتھے میرے پیغمبر نے پڑاؤ ڈالے ہے تے بعد سے آبان کے علی دیاں شکایتاں کر دے نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرمایا اقبلنا مع رسول اللہ، حضرت براء بن عازم کہیں دے نے اسی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے نالا فی حجتی ہلتی حجن فنازل فی بعض الطریق، یعنی غدیر خم دے اتے آپ نے پڑاؤ ڈالے ہے تے جگاں دے پیر نے نماز پڑھائی ہے، میرے پیغمبر نے نماز پڑھائی، نماز پڑھان تو بعد فَأَمَرَ الصَّلَاةَ جَامِعَةً فَأَخَذَ بِيَدِ عَلِيٍّ رضی اللہ تعالیٰ عنہ، ادھر میرے ول ویکھو نبی نے غدیر خم دے اتے علی دا ہاتھ پھڑ کے تاں کیتا ہے تے جگاں دے پیر فرماندے نے آندے نے الستو اولا بالمؤمنین من انفسہم، دنیا دے لوگو حضرت علی دا ہاتھ پڑھ کے کیا تھوڑیاں جانا نالو میرا علی مقدم نہیں؟ فرمایا جی کیوں نہیں؟ پھر نبی دا اعلان سن لو فہذا ولی من انا مولاہ اللہم والی من والاہ اللہم آدی من آداہ۔ آقا علیہ السلام فرماندے نے جدا میں دوستاں او دا علی دوست ہے تے جیڑا اے دینا دشمنی کردہ او دینا اللہ بھی دشمنی کرے گا، جیڑا اے دا دشمن ہے او میرا دشمن ہے، جیڑا میرا دوست ہے او علی دا دوست ہے، جیڑا میرا دشمن ہے علی دا دشمن ہے، یا میں ترجمہ کر لو جیڑا علی دا دشمن ہے میں محمد دا دشمن ہے صلی اللہ علیہ وسلم۔ جگاں دے پیر فرماندے نے جیڑا انہوں دوست رکھے گا، جیڑا دینا دشمنی کرے میں او دینا دشمنی کرانگا، جیڑا علی نہ لڑے گا میں او دینا لڑانگا۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام حضرت انس فرماندے نے قدیس اور سن لے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان الجنت لتشتاق الى ثلاثۃ، اور تین بندے ایسے نے جنہ دی جنت بھی مشتاق ہے، جنت بھی بولو بولو جنت بھی، پہلا علی ہے، دجا عمار ہے، تیجا سلمان ہے۔ میرے علی رضی اللہ تعالیٰ عنہ آنا میں آگے چلا تینوں ایک حدیث اور سناواں کتے رہ نہ جایا جے، میرا علی سنت دا بھی پابند ہے، اے حدیث سن لو تینوں یاد کر لے آجے۔ ایک دن حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ سوار لگے نے ہون تے رکاب دے وچ پیر رکھے ہے تے آندے نے بسم اللہ پڑھے ہے تے جدوں سوار ہو جاندے نے سواری دے اتے فرمایا کہیں دے نے قالا الحمدللہ ثم قالا سبحان اللذی سخر لنا حازا وما کننا لہو مقرنین وَإِنَّا إِلَىٰ رَبِّنَا لَمُنْقَلِبُونَ۔ یہ پڑھ کے دے قال الحمدللہ ثلاثن،
3 دفعہ آندے نے الحمدللہ الحمدللہ الحمدللہ، 3 دفعہ آندے نے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، 3 دفعہ اللہ اکبر کیا ہے، پھر اگے کی پڑھتے نے سبحانک انی ظلمت نفسی فاغفر لی فإنہ لا یغفر الذنوب الا انت ثم ضحک فقیل یا امیر المؤمنین من ای شیء، فرمایا فضحکتا ضحکتا قال رأیت النبی صلی اللہ علیہ وسلم فعل کما فعلت ثم ضحک فقلت یا رسول اللہ من ای شیء ضحکتا قال ان ربک یعجب من عبدہ قال اغفر لی ذنوبی یعلم، فرمایا دنیا دے لوگو انہو لا یغفر الذنوب غیری، حضرت علی المرتضیٰ جڑے نے اے لفظ پڑھ دے نے تے نال ہس پہندے نے، پوچھن والا پوچھ دے علی تو ہسیا کیوں ہے، تے حضرت علی آندے نے آمینہ دے لال نو بھی ایک کلمے پڑھ کے ہس دیا میں اپنی آنکھاں نہ ویکھے ہے۔ نبی دی سنت دا پابند میرا علی ہے۔ حضرت علی آدھے نے میں ہسیا اس واسطے آمینہ دے لال نو میں ہستیاں ویکیا، میں کیا محبوب جی تسی ہسے کیوں ہو؟ آقا فرماندے نے اے جڑا بندہ پڑھدا ہے سبحانک انی قد ظلمت نفسی فاغفر لی فإنہ لا یغفر الذنوب، فرمایا اے دے تے رب بھی ہسدا سی تے اللہ تعجب کردا ہے کہ واہ میرے بندیا سواری تے سوار ہون لگیا تیرا عقیدہ ہے گناہ معاف کردا تے عرشاں والا رب بھی کردا ہے۔